اے میرے کملی والے سونے محبوب جڑے رستے تے تسی چلے ہو یہ رستہ مشکلات والا ہے، مصائب والا ہے، اذیتاں والا ہے، دشواریاں والا ہے، لیکن میرے سونے محبوب جدوں بھی تکلیفاں آ جان، مصیبتاں آ جان، پریشانیاں آ جان، پریشان نہ ہویا جے، گھبرایا جے نہ، صبر تو کم لیا جے، والی ربی کا فصبر، آپ دے اپنے رب واسطے صبر کریا جے، اور عزیزان گرامی غور کریا جے، اس واسطے میرے مولا کریم نے فرمایا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اے میرے سونے محبوب جدوں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام کبھی کبھار جدو لوگ مسلمان نہیں ہو رہے، لوگ اسلام اندر داخل نہیں ہو رہے، اپنے کفر تے اڑے ہوئے نے، اپنے شرک تے باضد نے، میرے نبی دیاں اکھیاں آنسواں دے نال بریز ہو جایا کردیاں، آقا آپ دیدہ ہو جاندے، جدو میرے نبی آپ دیدہ ہوندے، اللہ سمان تو اعلان فرما رہا وے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اے میرے کملی والے سونے محبوب تا آپ دی کیفیت تو انج لگتا ہے جویں آپ اپنی جانو خطرے اندر ڈال رہے ہو، اپنی جانو جوکھے دے اندر ڈال رہے ہو، اپنی جناب مشقت دے اندر ڈال رہے ہو، نہ میرے محبوب انہاں لوگاں دی خاطر اپنی جان نہ گوا دیا جے، آن عزیزان ایمان اتنی مشقت دے نال، اتنی محنت دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام اتنی فکر دے نال لوگاں نوں واز فرما رہے ہیں تاکہ لوگ جنت والے بن جان۔ حضرات آؤ نا حضرات عظیم وقار اس بات تے غور کرے جے، اس تو زیادہ مشقت کی ہو سکتی ہے؟ سیدہ امی جان نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے مشکل والے دن کیڑے کیڑے نے؟ میرے نبی پاک نے اپنی مشکلات دے دنوں دا تذکرہ فرمایا وے، آقا نے طائف دا تذکرہ کیتا ہے، یہ فرمایا عائشہ میں جدوں طائف دے اندر گیا لوگاں نوں واز کر رہے ہیں، لوگاں میرے پتھر مارے نے، طائف دے جواناں نے انہاں سرداراں نے جوان میرے پیچھے لا چھڈے نے، میرے پتھر مار رہے نے۔ آؤ عزیزان من جناب زید رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک دا جسم لہو لہان ہو گیا ہے، آقا دا خون چلے آوے، میرے نبی دے مبارک جوتیاں نوں لگے آئے، آقا نے جوتے اتارنے چاہے جوتے اتر نہیں رہے، خون چمٹیا ہویا وے، آقا ایک ندی دے کنارے چلے گئے نے، عرض کیتی آقا جی آقا جی آقا جی انہاں واسطے بد دعا کیوں نہیں فرما دیندے؟ آپ دے انہاں واسطے رحمت للعالمین بن کے آئے نے، آپ دے انہاں نوں واز فرما رہے نے، انہاں ظالماں نے ظلم دی انتہا کر چھڈی ہے، میرے نبی پاک نے ہاتھ اٹھائے نے، آقا دی زبان ایک دستے کی جا رہی نے، فرمایا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ اے اسمان دے ربا میری قوم جان دی نہیں، انہاں نوں ہدایت نصیب فرما دے۔ میرے نبی پھر بھی ہدایت دی دعا کر رہے ہیں، اتنی مشکل اتنی مشقت کے باوجود اور انہاں ظالماں دے ظلم دی انتہا دے باوجود میرے پیغمبر پھر بھی انہاں واسطے ہدایت دی دعا فرما رہے ہیں۔ زید سمجھے شاید حضور دعا فرمان گے اور پہاڑاں دا دروگا حاضر خدمت و عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ بس حکم فرما دیجئے، اشارہ فرما دیجئے، میں اس بستی نو پہاڑاں دے اندر پیس کے رکھ دیاں گا۔ تو حضور کی فرمایا کہ اے اللہ دے فرشتے میں لوگاں واسطے قہر و غضب بن کے نہیں آیا، اللہ نے مینوں رحمت للعالمین بنا کے بھیجا ہے۔ آپ دی ہرس یہ سی، اتنے حریص، اتنے رؤوف الرحیم، اور نبی پاک فرماندے نے کہ طائف دی او بستی ہے، ایک دن آئے گا اس بستی جو اللہ محدثین دی جماعت پیدا فرمائے گا، جتھے میرے مولا دا یا میرے مصطفیٰ دا نام لیوا کوئی نہ ہوئے، کوئی خطہ زمین تے ایسا نہیں، میرے نبی دی محنت دا پھل ہے۔ آؤ عزیزان من ایک میرے نبی دا صحابی عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے
خدمت دے اندر حاضر ہوئے عرض کی فدا کا بھی امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا باپ فوت ہو گیا وے آقا جی میرے ابو جی دا جنازہ پڑھا دیو اے دا باپ ہوئے جنہوں رئیس المنافقین کیا جاندہ ہے جڑا مدینے دا وڈا منافق ہے میرے نبی نہ دشمنیاں لگان والا میرے آقا نو ستان والا اذیتاں دین والا پریشان کرنے والا انہیں ایسے ایسے موقع دے جناب میرے نبی نے عداوتاں کیتیاں ہیں اسلام نو نقصان پہنچایا وے دین اسلام نو دھوکہ دیتا ہے آؤ عزیزان من عہد دے این موقع دے